دل اونا دی کنیز وے دل اونا دا غلام ہے دے تے بطول دے پترانو سلام جند اونا دی کنیز وے دل اونا دا غلام تشریح کہو ہے دے تے بطول دے پتران سلام اسی حق دے پیروکارواں او حق دے نے امام ہے دے تے بطول دے پترانو سلام او ناشان والے آنڈا ساٹے اتے قرضوے اونا دا پیار سارے مومنات فرضوے کردہ اے وضاحتاں اللہ دا کلام ہے دے تے بطول دے پترانو سلام